بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ مختصر حمد و صلاۃ تو بعد کرو تم مہربانی اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ اج ساڈے گھراں دیاں لڑائیاں، پنڈاں دیاں لڑائیاں، برادری بیس تے لڑائیاں جھگڑے کیوں نہیں ختم ہوندے؟ کیونکہ اسی صلہ رحمی نو اپنے دلاں چوں نکال دیتا ہے۔ صلہ رحمی دا معنی کیا ہے؟ صلہ رحمی دا معنی ہے نفرتاں، کدورتاں، لڑائیاں جھگڑے ختم کر کے ایک دوسرے نو پیار دا، محبت دا پیغام دینا۔ اور اسی اج صلہ رحمی کرن والے بن جائیے تو اللہ دی زمین تو فتنہ و فساد، نفرتاں، کدورتاں، دلاں دے اندر جو ایک دوسرے واسطے لڑائیاں جھگڑے نے وہ ختم ہو سکتے نے۔ اور صلہ رحمی دا ایک ایوی معنی ہے کہ رشتے داراں دے نال جڑ کے رہنا، رشتے داری نو جوڑ کے رکھنا، اپنے آنو اپنے قریب رکھنا، سینے نال لا کے رکھنا۔ اگر کوئی نفرت بھی کرے تے تسی او دے نال پیار تے محبت نال پیش آؤ۔ تو آئیے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ
والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ اللہ پاک نے قرآن پاک دیے سائت اندر صلہ رحمی دی ایک فہرست بیان کی تیئے، ایک اللہ پاک نے ڈیٹیل دے نال دسے ہے کدے کدے نال صلہ رحمی کرنی ہے۔ اللہ سب تو پہلا اللہ پاک نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا میری عبادت کرنی ہے، میرا کوئی بھی شریک ٹھہرانا نہیں ٹھہرانا۔ فرمایا میری عبادت تو بعد وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ نال صلہ رحمی کرنی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا والدین تو بعد وَبِذِي الْقُرْبَى، قریبی رشتہ داراں نال صلہ رحمی کرنی ہے۔ وَالْيَتَامَى، یتیماں نال پیار تے محبت کرنا ہے، یتیماں نال صلہ رحمی کرنی ہے۔ وَالْمَسَاكِينَ، اور مسکیناں نال بھی صلہ رحمی کرنی ہے۔ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ، اپنے پڑوسیاں نال بھی صلہ رحمی کرنی ہے۔ اور قریبی رشتہ داراں تو بعد دور دے جڑے رشتہ دار نے انہاں نال بھی صلہ رحمی کرنی ہے۔ والصاحب بالجنب وابن السبیل، اور مسافراں نال بھی صلہ رحمی کرنی ہے۔ وما ملکت ایمانکم، اور جڑے تواڈے ماتحت نوکر چاکر غلام نے انہاں نال بھی صلہ رحمی کرنی ہے۔ ان اللہ لا یحب من کان مختالا فخورا۔ اللہ پاک فرماندے نے فرمایا جڑا شوخیاں کردہ ہے، جڑا تکبر کردہ ہے، متکبر رہندہ ہے، قطع تعلقی کردہ ہے، تو میرے تو گیا میں تیرے تو گیا، تو میرا کوئی نہیں لگدا میں تیرا کوئی نہیں لگدا، فرمایا ایسے بندے اللہ نو پسند نہیں۔ آئیے قرآن پاک تو بعد اللہ دے نبی دا فرمان سننا دراؤ۔ حضرت ابو ایوب فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے صحابہ کرام اور اللہ دے محبوب پیغمبر انج ایک سفر تے جاندے پینے، آپ اونٹنی تے سوار نے، ایک بدو آیا، ایک دیہاتی آیا، ایک عرابی آیا، آکے اللہ دے نبی دی سواری دی مہار پکڑ لئیے، نکیل پکڑ لئیے، پکڑ کے آندہ اللہ دے محبوب پیغمبر جی میں نو دسو نا بندہ کیڑے عمال نے جنہ نال جنت اندر ٹر جائے گا، کیڑے عمال نے جنہ دے نال جہنم تو دور ہو جائے گا، ہو کیڑے عمال نے جنہ دے نال بندے نو اللہ دا قرب مل جاندہ ہے، بندہ اللہ دے قریب ہو جاندہ ہے، اللہ بندے تے راضی ہو جاندہ ہے۔ اللہ دے نبی فرماندے نے فرمایا او عرابی آؤ، او پینڈو آؤ، او دیہاتی آؤ، گل سننا سب تو پہلا عمل جڑا قرآن نے دسے آؤ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ دا کوئی بھی شریک نہیں ٹھہرانا، عبادت خالص کرنی ہے تے اللہ دی کرنی ہے، قیام خالص کرنے تے اللہ دے اگے کرنا ہے، رکوع خالص کرنے تے اللہ دے اگے کرنا ہے، سجدہ خالص کرنے تے اللہ دے اگے کرنا ہے، جتنیاں بھی قولی فعلی عبادات نے خالص کرنیاں نے تے اللہ دیاں کرنیاں نے۔ اللہ دے نبی جی اس تو بعد فرمایا نماز پڑھنی ہے،
نماز نال بھی بندہ اللہ دے قریب ہو جاندے سونے اس تو بعد فرمایا زکات ادا کرنی ہے زکات نال بھی بندہ اللہ دے قریب ہو جاندے سونے اس تو بعد فرمایا میرے پیارے رابیہ اور میرے پیارے صحابیہ اپنے رشتے دارہ نال صلہ رحمی کرنی ہے صلہ رحمی کرنی ہے فرمایا اللہ دی زمین تے اللہ دے بندیاں نال صلہ رحمی تم کریں گا اللہ تیرے تے راضی ہو جائے گا اللہ جہنم تو بچا کے جنت عطا کر دے گا اللہ اکبر اللہ آئیے اللہ دے محبوب پیغمبر دا ایک اور فرمان سننا اس حدیث تو اے بھی پتہ چلے آؤ جیڑا بندہ اللہ دی زمین تے صلہ رحمی کر دے رشتے داران نال نفرتاں نہیں کر دا لڑائیاں تے جھگڑے نہیں کر دا کوئی گل نہیں لڑائی جھگڑا ہو گئے معاف کرن اندر پہل کر دے اللہ او بندہ تے جنت دا وارث بن جائے گا اور جیڑا بندہ لڑائیاں جھگڑے جناب کری جاندہ ہے نفرتاں قدورتاں پھیلائی جاندہ ہے اگر کوئی دروازے تے آگے معافی مانگ دے کہندہ میں نہیں تینوں معاف کرنا جا میرے دروازے تو چلا جاؤ پتہ چلے آؤ بندہ جنت تو دورے جہنم دے نزدیکے اللہ دے نبی دا فرمان فرمایا لا يدخل الجنہ لا يدخل الجنت قاتیون فرمایا جڑا بندہ قطع تعلقی کرن والا ہے رشتہ داری نو توڑن والا ہے جڑا بندہ اپنے نال نفرت کر دے اپنے نال بغض رکھ دے دولت رب نے دے دیتی ہے دولت مان کر دے ہن کسے اپنے غریب رشتہ دار نو نیڑے نہیں لوندا کسے غریب بندے دے سر تے پیار نہیں کردا کسے نال محبت نہیں کردا بس اپنی میں دے اندر رہندا ہے فرمایا لا يدخل الجنت قاتیون فرمایا جڑا بندہ قطع تعلقی کرن والا ہے اللہ دے نبی فرماندے نے میرا اعلان سن لو او بندہ کدی بھی رب دی جنت اندر جا سکدا کدی نہیں جا سکدا اللہ اکبر میرے پیغمبر دا ایک اور فرمان سن ذرا اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگوں بندے دے اعمال جڑے نے نا انج کر کے شب سوار شب جمعرات اور جناب والا بعض احادیث دی اندر آندا ہے جمعے دی رات نو بھی جناب اللہ دی عدالت اندر اعمال پیش ہوندے نے بعض مفسرین نے فرمایا ماہانہ اعمال بھی پیش ہوندے نے بعض مفسرین نے فرمایا سالانہ اعمال بھی پیش ہوندے نے خیر ہفتہ وار دی گل کر لئیے فرمایا شب سوار شب جمعہ اللہ دی عدالت دی اندر بندے دی اعمال دی پیشی ہوندی ہے نا انج کر کے ملائکہ رجسٹر لے کے کرامن کاتبین اللہ دے سامنے جاندے نے اللہ پاک انج کر کے رجسٹرانو سامنے کھول لیندے نے اللہ پاک ویندے نے اے بندے نے نمازاں بھی پڑھیاں روزے بھی رکھے انہیں جناب والا عمرہ بھی کیتا صدقہ و خیرات بھی کیتا انج عمال تے نظر ثانی ہوندی پئیے اچانک اے بندے دے نامہ عمال اندر قطع تعلقی والا عمل نکل دے اپنے رشتہ داراں نال لڑائیاں تے جھگڑے کیتے نے اللہ پاک فرمان دے نے میرے ملائکہ اے دا رجسٹر اے دے کول واپس لے کے چلے جاؤ جڑا بندہ قطع تعلقی کر دے ایسے بندے دیاں نیکیاں میں قبول ہی نہیں کردا اللہ اکبر اللہ توجہ کرنا فرمایا لا يدخل الجنت قاطعا فرمایا جڑا بندہ قطع تعلقی کردہ جنت چی جا سکدا اور جڑا بندہ قطع تعلقی کردہ نفرتوں لڑائیاں جھگڑے صلہ رحمی نہیں کردہ او دے ویرو عمال بھی اللہ قبول کر دے او دیاں نیکیاں بھی اللہ قبول کر دے تینوں 10 سال ہو گئے نے
تو اپنے ویر نال ناراض ہے، اپنی بہن نال ناراض ہے، ماپیاں نال ناراض ہے، پڑوسی نال ناراض ہے، دس مینوں تیریاں 10 سال دیاں نیکیاں کدھر گئیاں؟ اپنی گل نہیں کردا پیا۔ رسول اللہ دا فرمان ہے کہ اللہ ایسے بندے دے نیک عمال بھی انی دیر قبول نہیں کردا جنی دیر تک وہ بندہ صلح نہیں کر لیتا، جنی دیر تک صلہ رحمی نہیں کردا، اپنے آنو منا نہیں لیندہ، انی دیر ہو دیاں نیکیاں بھی قبول ہو سکدیاں۔ تے ویر سونیو مار پتہ نہیں کدوں جانا ہے، تے آؤ اپنے رشتہ دارانو منا لو، قطع تعلقی چھڑ دو، کچھ نہیں جے پیا دنیا چے، کچھ نہیں جے پیا۔ آج مر گئے تے ساریاں پھوکاں، اللہ اکبر اللہ، حضرات دی وقار انج کہہ لیے شیلا رحمی کرنا صدا اے مسلمان، مہربان گوگا خدا اے مسلمان۔ ذرا محبت نال پڑھو سبحان اللہ۔ میں نو پتہ چلے تھوڑا جا بندے بیداری نال بیٹھے نے، پھر کہو سبحان اللہ۔ شیلا رحمی کرنا صدا اے مسلمان، مہربان گوگا خدا اے مسلمان، یگی تیری عظمت زیادہ کرے گی، یگی تیری عظمت زیادہ کرے گی، شبی گوں گے تجھ پہ فدا اے مسلمان، شیلا رحمی کرنا صدا اے مسلمان، شیلا رحمی کرنا صدا اے مسلمان، مہربان گوگا خدا اے مسلمان۔ بیگن بائی آپس میں لڑنا نگی ہے، بیگن بائی آپس میں لڑنا نگی ہے، اپنے پڑوسی سے جگڑنا نگی ہے۔ بڑی محبت والا جملہ، بیگن بائی آپس میں لڑنا نگی ہے، اپنے پڑوسی سے جگڑنا نگی ہے، یہ نفرتوں کے نقشے، یہ نفرتوں کے نقشے مٹا اے مسلمان، یہ نفرتوں کے نقشے مٹا اے مسلمان، شیلا رحمی کرنا اے مسلمان، مہربان گوگا خدا اے مسلمان۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار آئیے اللہ دے نبی دا ایک اور فرمان سننا ذرا۔ اللہ دے نبی تشریف فرمانے، ایک بندہ چلدا چلاوندا آندا ہے، اے سنیا جے ذرا سنیا جے، ساڈا مزاج بن گیا ہے، اسی آنے فلاں رشتہ دار میرے نال چنگا بولدا ہے تے میں وی اودے نال چنگا بولنا ہے، فلاں رشتہ دار میرا حال چال پوچھدا ہے، میں تاؤں دا پوچھنا، اللہ اللہ فلاں رشتہ دار میرے نال تعاون کردا ہے، میں تاؤں دے نال تعاون کرانگا، فلاں رشتہ دار میرے بچیاں دی خیر و فیت پوچھدا ہے، میں تاؤں دے بچیاں دی خیر و فیت پوچھنا۔ نا ویر سونیا، ایدہ نام صلہ رحمی نہیں جے، ایتے احسان دا بدلہ احسان گئے، ایتے جنج کوئی بندہ کردا ہے انج اسی کرنے آ، صلہ رحمی ہے کیے اللہ
اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے ایک بندہ چلدا چلوندا آندا ہے آگ آندا فدا کا بھی و امی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان اللہ دے نبی جی جگ دے نبی جی میرے کچھ رشتہ دار نے میں انہاں نال اخلاق نال پیش آنا او میرے نال بد اخلاقی نال پیش آندے نے میں انہاں نال حسن زن رکھنا او میرے تے بد گمانیاں کر دینے سونیا میں انہاں دے نال چنگا بولنا او میرے واسطے مندہ بول دینے سونیا میں اپنی محبت دے باغوں نواز پہ نچھاور کرنا سونیا او جدونی او تو میرے نال لڑائیاں تے جھگڑے کر دینے میرے پیغمبر دے کول آیا سونیا اجازتاں دے دو جن جو میرے نال کر دینے میں بھی ان جو نال کر لوا میرے نبی فرماتے نے بیلیا اے تیرا کی خیال ہے صلہ رحمی ہے جی جی سونیا صلہ رحمی ہوئے گی اللہ دے نبی فرماتے نے نانا اے نیجے صلہ رحمی اے تے احسان دا بدلہ احسان ہے کوئی چنگا ورت دے تے تسی چنگا ورت دے ہو میرے نبی دی حدیث دل دیاں تختیاں تے نوٹ فرما لے اللہ دے نبی فرمانے نے اے بیلیا صلہ رحمی دا نام ہے کوئی تینوں گالیاں کڑے تو دعاواں دوے کوئی تیرا برا سوچے تے تو چنگا سوچے کوئی تیرا حال گوال نہ پوچھے تے تو روز یوں کمیں السلام علیکم ورحمت اللہ او میرا ویر سونا دسنا تیرا حال گوال کنج دے کوئی بندہ تیرے نال نفرتاں کرے تو روزانہ اس بندے نو پوچھے اوے میرا ویر سونا او میرے ویر مسلمان گون دے ناتے دسنا میرے لائق کوئی حکم ہوئے تے میں قادر آؤں اللہ دی قسم اگر تو صلہ رحمی کریں گا او بندہ بد اخلاقی تو تیرے نال اخلاق نال پیش آنا شروع ہو جائے گا انج کرتے صحیح نا مگر اسی انج کر دے اسی دی انج کر دے اسی آنے ہاں کہ انہیں گال کٹی ہے تو میں دو یا انہیں میرے نال رابطہ منقطع کیتا ہے تو میں ہوں زندگی گزر جائے گی یہ دینا رابطہ کرنا اور یارو گیران دی گالتی اور اج شکا ویر نال ہمسائے تے اسی او دے نال بھی صلہ رحمی کر دے معاشرے تے نظر دوڑاؤ کوئی تھوڑی جی اسی آنے ہیں اور زندگیاں گزر گئیاں ویر ویر آپس چل نراز نے اور نرازگی اندر ہی جنازہ اٹھ جاندہ ہے پھر آنسو بہاندہ ہے پھر زارو کتار روندہ ہے او دو رون دا کوئی فیدہ او دو رون دا کوئی فیدہ مزہ تے اس گل دا سی کہ او دی زندگی اندر تو پیار کردہ صلہ رحمی کردہ نفرت نو ختم کر کے انانیت نو ختم کر کے تو وڈا سی جھک جاندہ چھوٹے دے کے اور اللہ دے نبی فرما دے نے جڑا صلہ رحمی کر دیا جھک جائے گا کل قیامت والے دن رب انہوں انی عزت عطا کرے گا کہ او بندہ حیران ہو جائے گا مالکہ انی عزت اللہ فرمان کے تو صلہ رحمی دی خاطر دنیا تے میرے واسطے جھک گیا آج تینوں بلند کر کے تے جنت عطا فرما دیتی ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے سننا دراؤ اتیا حدیث 3-4 تو انہوں سنائیاں نے نا سننا دراؤ اللہ اکبر اللہ جس نبی نے حدیثاں بیان کیتیاں نے جس نبی نے اپنے فرمان میرے تیرے تک پہنچائے نے سننا او نبی دی صلہ رحمی سننا دراؤ او نبی دا انداز ویکھنا دراؤ او نبی دا کردار صلہ رحمی والا ویکھنا دراؤ اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جے درا سنیا جے آج جس نبی دا سی کلمہ پڑے ہے ساٹھنے اندر صلہ رحمیاں ختم
ختم ہو گیا نے نفرتاں کٹ کٹ کے پریاں نے جس نبی دا میں تے تو کلمہ پڑھے ہے اور نبی کتنا صلہ رحمی کرنے والا کتنا صلہ رحمی دا پیغام دین والا اللہ اکبر اللہ نبوت تو پہلا اللہ دے محبوب پیغمبر انج کر کے روزانہ دوسرے تیسرے دن کدی کدی ہفتہ ہفتہ غارِ ہرا دے اندر جان دے اللہ دی عبادت کریا کر دے ذکر اذکار کریا کر دے اللہ پاک نو راضی کریا کر دے پتہ چلیا عبادت کرنا ذکر اذکار کرنا نماز پڑھنا قرآن دی تلاوت کرنا اے بھی میرے نبی دی سنت ہے اللہ اکبر اللہ دے نبی غارِ ہرا دے اندر جا کے اللہ دیاں عبادتاں کریا کر دے اللہ نو راضی کریا کر دے ہونو وقت آگے ہے اللہ اپنے نبی محمد الرسول اللہ نو نبوت عطا کرن لگائے نا اللہ اپنے محبوب نو نبی بنان لگائے نا پورے جگ دا امام بنان لگائے نا اینج کر کے جناب حضرت جبرائیل علیہ السلام غارِ ہرا دے اندر تشریف لے کر کے آئے آکے جناب والا آندھنے اقرا پڑھئے بسم ربک الذی خلق سونیا اقرا پڑھنا اللہ دے نبی فرما دینے ما انا بکاری میں پڑھیا گویا نہیں حضرت جبرائیل دوبارہ فرما دینے اقرا پڑھو نا اللہ دے نبی فرما دینے ما انا بکاری میں پڑھیا گویا نہیں 3 دفعہ اس سوال و جواب دا انداز ہویا ہے نا تے حضرت جبرائیل علیہ السلام نے میرے پیغمبر نو انج کر کے اپنے نال لگایا اور مکمل زور نال دبایا حج کر کے کٹھیا اللہ دے محبوب پیغمبر حضرت جبرائیل فرماتے نے پڑھو نا اقرا میرے نبی نے پڑھیا اقرا بسم ربک الذی خلق اللہ اکبر پڑھن تو بعد حضرت جبرائیل آسمان وال چلے گئے سننا درا اپنے عنوان دے مطابق جو میں گل توانو سمجھانا چاہنا میرے پیغمبر غارِ ہرا دے اندر پریشان ہو گئے غم زدہ ہو گئے اللہ دے نبی جلدی جلدی دنال اپنے گھر دے اندر آئے آکے فرمایا زملونی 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 خدیجہ میرے اتے چادر دے دونا میرے اتے چادر دے دونا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ غم خار بیوی میرے نبی دی پاک بیوی میرے نبی دی وفادار بیوی اور یارو جان دیو غم خار بیوی گئے نا عدامت تو سمجھ جان دیئے میرا خامد پریشان ہے اللہ اکبر اللہ انج کر کے چادر اوڑ دیتی ہے نا چادر میرے نبی نے لے لئی کچھ دیر آرام کی تے نا آرام تو بعد میرے پاک پیغمبر اٹھ کے بے گئے مکمل واقعہ سنایا خدیجہ آج غارِ ہرا دے اندر میرے نال اے واقعہ پیش آیا ہے نا ایک انسانی شکل والا میں نو پڑھن دا حکم دیتا میں اگویں الفاظ کے خیر میرے جسم نو دبایا میں پریشان ہو گیا لگ دے دنیا تو جان دا وقت آگے ہے لگ دے کون میریاں تیریاں جدائیاں بھین لگیا نے لگ دے کون پتہ نے کی بن جانا تے سیدہ خدیجہ فرماتیاں نے فواللہی لا یخزیک اللہ ابدا اللہ اللہ فواللہی لا یخزیک اللہ ابدا او میرا سونا پیغمبر او میرے سرتاج پیغمبر غم نہ کرو اللہ پاک تانوں کدی ضائع نہیں کرے گا اللہ پاک تانوں کدی غمگین نہیں گون دے گا اللہ پاک تانوں پریشان نہیں گون دے گا پتہ چلے میریاں ماما بہنوں پیغام ملدا ہے نا اج سانوں ہی اپنی بیٹیاں نوں پیغام دینا چاہیے جدوں خامد پریشان ہوئے نا کہنا چاہیے میرے سرتاج اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا اللہ تانوں کدی غمگین نہیں ہون دے گا اللہ تانوں کدی پریشان نہیں گون دے گا غم نہ کرو آج چنگے آج مندے غلات نے رب چنگے غلات بھی کر دے گا خیر سیدہ خدیجہ ان جملیاں تو بعد فرماتیاں
نے اللہ دی قسم اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا خدیجہ تو کہ جداوے نالے گل کر سکنی ہے سیدہ خدیجہ نے میرے نبی دیاں بے شمار خوبیاں بیان کیتیاں نے انہاں خوبیاں دی اندر ایک خوبی گئے انکا لتصل الرحیم انکا لتصل الرحیم سونیا تسی صلہ رحمی کرن والے ہو صلہ رحمی کرن والے نو رشتے داریاں نو جوڑن والے نو اللہ کدی بھی ضائع نہیں کردا انکا لتصل الرحیم فرماندیاں نے سونیا تسی صلہ رحمی کرن والے ہو تے صلہ رحمی رشتے داری جوڑن والے نو پیار محبت دا درس دین والے نو اللہ کدی ضائع کردا کدی نہیں ضائع کردا تے ساڈیاں ناماں ختم ہوندیاں اللہ اکبر اللہ حضرات دی وقار سننا ذرا سننا اللہ اکبر اللہ ایتے سیدہ خدیجہ دی زبان دی الفاظ نے سونیا انکا لتصل الرحیم تسی صلہ رحمی کرن والے ہو صلہ رحمی کرن والے نو اللہ کدی بھی ضائع نہیں کردا اللہ کدی بھی غمگین نہیں گون دیندا اللہ کدی بھی غمزدہ تے پریشان نہیں گون دیندا اللہ اکبر اللہ اینج کر کے کہ جناب والا یمن دا چودری گئے یمامہ دا چودری گئے نام گئے دا سمامہ بن سال اینج کر کے قیدی بنا کی اللہ دے نبی دے کوڑ مدینہ منورہ دے اندر مسجد نبی دے اندر لے کے آندا گیا اللہ اکبر صحابہ نے لے آ کے مسجد نبی دے پلرہ نال ستونہ نال بن دیتا ہے نا رسیاں بن دیتیاں ویکھنا میرے نبی دی صلہ رحمی ویکھنا اسی دیانے ویکھنا دراؤ اسی دیانے جناب سکا ویرے انہوں اتھے مارانگا جتو پانی نہ لابدہ ہوئے اسی آنے جناب ایدی اولاد جڑیے ہمیشہ ناکام ہو جائے کامیاب نہ ہوئے اے ویکھنا درہ غیر مسلم گئے کافر گئے مسجد نبی دے ستونہ نال بن دیتا ہے تے صحابہ نے رسیاں کٹ کے بنیاں نے اللہ اللہ جتنا بڑا ہے کافر ہے انیاں جناب کٹ کے تے کھچ کے مضبوطی نال رسیاں بن دیتیاں نے رسیاں ٹیٹ ہون دی وجہ تو اور سمامہ رات نو جناب اینج کر کے کراہن دی آواز ہوں دیئے نا اینج کر کے جناب آئے دی آواز ہوں دیئے نا تے اللہ دے نبی حجرہ عائشہ دی اندر اینج کر کے آرام فرمان دے پہنے اللہ دے نبی انج حجرہ عائشہ دی اندر باہر نکلے اور سنی درہ آج پوکھنڑ تیرا ویر تڑپ دائے تے تینو کدی آوازہ دیاں آج جناب والا غربت نال تیرے بچے لوکان دے دروازیاں تو جا کے روٹی دا نوالا منگل تینوں کدی نظر نہیں ہوندہ آج تیری سگی بہنے ایک لباس واسطے لوگاں دے کر جناب 12 گھنٹے محنت مزدوریاں کر دیئے تینوں کدی نظر نہیں ہوندہ جس نبی دا میں تے تو کلمہ پڑھے ہے اور نبی نو کافر دے کراہن دی آواز آئی میرے پیغمبر نے اپنا بستر چھوڑے آؤ میرے پیغمبر حجرہ عائشہ دی اندروں باہر نکلے اینج کر کے میرے نبی دائیں بائیں نظر مار دینے شمامہ نظر ہوندہ ہے صلہ رحمی ویکھ نظر آؤ شمامہ نظر ہوندہ ہے نا میرے نبی سمجھ گئے کیونکہ میرے نبی پوری کائنات دے حکیم سن میرے نبی پوری کائنات دے دنا انسان سن میرے نبی سمجھ گئے شمامہ دیاں رسیاں کٹ کے بنیاں نے میرے پیغمبر وما رمیتا از رمیتا والے ہتھاں دے نال اینج کر کے میرے نبی شمامہ دیاں رسیاں آپ ٹلیاں کر دے بینے اور یارو پوری کائنات دا امام پیغمبر صلہ رحمی پوری کائنات دا مشفق تے مہربان پیغمبر صلہ رحمی کردہ پہ آئے اینج رسیاں میرے پیغمبر نے ٹلیاں کیتیاں نے اللہ اینج رسیاں جدوں جناب والا ٹلیاں ہو گئیاں شمامہ نو سکون مل گیا میرے نبی اپنے گھر اندر چلے گئے صبح ہوئی یہ نام
صحابہ نے سونے جناب والا کافر ہے ادھا ناشتہ ادھا کھانا شانا کون لے کے آئے گا؟ میرے نبی فرما نے کوئی نہیں لے کے آئے گا۔ صحابہ نے سونے کیوں انہوں پکھیاں مارنا ہے؟ میرے نبی فرما نے نا بھئی ادھا کھانا آئے گا تے محمد دے گھروں کھانا آئے گا۔ او سن ذرا انکا لا تاسیل الرحیمہ، میرے نبی دی صلہ رحمی، میرے نبی دا پیار، میرے نبی دی محبت، میرے پیغمبر فرماتے نے کھانا آئے گا محمد دے گھروں پک کے کھانا آئے گا۔ اوہ کدی تو بھی صلہ رحمی نال انج کھانا پکا کے اپنے ویر دے گھر اندر پیجے ہے کہ نہیں پیجے آ؟ کدی کھانا پکا کے اپنے ویر دی دعوت کی تھی ہو کہ نہیں کی تھی؟ اپنی بیوہ بین دے بچیاں دیا ضرورتاں پوریاں کی تیاں نے کہ نہیں کی تیاں؟ ساڑھیاں تھی اللہ جان دے نفرتاں ہی نہیں موک دیا۔ اسیانے میرے تم مر گیا، میں دے تم مر گیا، میں اپنی زندگی اندر انہوں نہیں بلانا اور ایدی زندگی اندر میں نہیں ایدے نال بولنا۔ اللہ دے نبی اینج کر کے صبح دا وقت ہویا کھانا لے کر کے میرے پیغمبر آپ آئے نے اور نکے نکے نوالے توڑ کے شمامہ دے منہ دے اندر میرے نبی کھانا ڈال دے پہ۔ شمامہ جناب والا اینج میرے نبی لکمہ شمامہ دے منہ دے لگے کر دینے۔ شمامہ اندہ مسلمانہ دے نبی جی میں کھانا نہیں کھاواں گا۔ اللہ اکبر، کھانا گھر دے اندر واپس چلا گیا۔ دوپہر دا وقت ہویا، کھانا آیا نہیں تناول کیتا نہیں کھادا۔ شام دا وقت 3 دن گو گے نے کھانا نہیں کھاندا پیا۔ انج کر کے جناب جدوں میرے پیغمبر کھانا لے کے جاندے نے آندے اللہ مسلمانہ دے نبی محمد الرسول اللہ جی گل سن لو، اگر احسان کرو گے تے احسان دا بدلہ جھکایا جائے گا، اگر میں نو قتل کرو گے تے میرے پیچھے وارث گئے نے، میرا کنبہ قبیلہ تے خاندان گئے نے، بدلہ لے لین گے۔ اللہ اکبر، اگر رہا کر دو گے دے ادھا انعام دے دیتا جائے گا۔ ادھیاں توڑے تے نواز شاہتاں کی تیاں جان گیاں 3 دن گوئے اور جاندیاں دے مسلمانہ دے نبی جی اللہ اکبر ماد اللہ میرے زبان الفاظ زیب نہیں دین دی پہ اے میرے پیغمبر نو جاندیاں برا بلا کہہ کے گیا، میرے نبی دے چہرے نو برا بلا کہہ کے گیا اور میرے نبی دے شہر مدینے نو برا بلا کہہ کے گیا۔ او یارو میرے پیغمبر دے کول طاقتہ موجود نے، میرے پیغمبر کول قوتہ موجود نے، چاہتے تھے میرے پیغمبر قتل کروا سکتے سن، چاہتے تھے صداوہ دے سکتے سن۔ 3 دن تو بعد میرے پیغمبر صلہ رحمی نال پیش آئے نے، اے بندہ بد اخلاقی نال پیش آئے، میرے نبی نے پیار کیتا ہے، انہیں نفرت کیتی ہے۔ میرے نبی فرماتے نے صحابہ انہوں آزاد کر دیتا جائے، آزاد ہو گیا۔ سنیا جدرا صلہ رحمی دا رزلٹ نکلن لگا، انکا لا تاسیل الرحیمہ، اور ایک کنج کو ہو سکتا ہے تو اپنے ویر نال صلہ رحمی کرے، تیرا ویر تیرے نال پیار نہ کرے، تو اپنے پڑوسی نال صلہ رحمی کرے، تیرا پڑوسی تیرے نال پیار نہ کرے، اور ایک کنج ہو سکتا ہے تو اپنی بین نال صلہ رحمی کرے، تیری بین تیرے نال پیار تے محبت نہ کرے۔ تیرے میرے اندر فرق گئے، تیرے میرے کردار اندر فرق گئے۔ اللہ دے نبی نے آزاد کر دیتا ہے اور جناب دوڑتا جاندہ پیا ہے، دوڑتا جاندہ پیا ہے۔ 2-4 کلومیٹر دوڑن تو بعد ایک جگہ تے بہ گیا، بیٹھن تو بعد سوچن لگ پیا، اوہ سمامہ چنگا تو چود رہی ہے، اوہ سمامہ چنگا تو یمن دا دانش مند بندہ ہے نا، کتھے تیری عقل چلی گئی ہے، تو ویکھے یا نہیں؟ او نبی کھانا لے کے اوندہ رہا، تو گالیاں کٹ دا رہا، اور نبی نے صلہ رحمی کی دیئے تو برا بلا کہندہ رہا، حتیٰ کہ 3 دنوں تو بعد ہنج کر کے تو برا بلا بھی کیا، چاندہ تے جو دل چیوندہ کروا سکتا سی، مگر کچھ بھی نہیں کیتا، ایک خراش بھی نہیں ہون دیتی، حتیٰ کہ صلہ رحمی نال آزاد کر دیتا ہے۔ آندھا صلہ رحمی کرنے والا نبی جھوٹا نہیں ہو سکتا، واپس آئے
آگے آندہ ہے مسلمانہ دے نبی جی اللہ اکبر سامنے کھڑا ہو گیا میرے نبی فرما دینے سماما تینوں عداد کر دیتا ہے جاندہ کیوں نہیں پیا تینوں تھی عداد کر دیتا ہے اور واپس کی لین واسطے آئے اندہ سونے چنگا عداد کی تاجے صلہ رحمی کر کے میرا دل اپنے قابو اندر کر لے آجے تو آٹی صلہ رحمی وے کر کے میں کفر نو چھڑ کے کلمہ پڑھ کے مسلمان گونا چاہنا وہاں اللہ اکبر اللہ پھر ایک شاعر نے بڑا پیارا نقشہ کھچیا اجڑی پیسے کل خدائی اجڑی پیسے کل خدائی سنایا تے رونق آئی اجڑی پیسے کل خدائی سنایا تے رونق آئی اوے کل عالم تھے رحمت چھائی صلی اللہ ذرا محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم جنہ نے علی تک درود میرے نبی دی ذات نہیں پڑھیا وہ بھی زبانہ میرے نبی دی ذات تے درود پڑھ لو صلی اللہ علیہ وسلم اجڑی پیسے گل خدائی سونا آیا تے رونق آئی اوے کل عالم تے رحمت چھائی صلی اللہ علیہ وسلم بڑی محبت والا جملہ اور ونڈیا جس نے پیار خزانہ اور ونڈیا جس نے پیار خزانہ سارا جگ جس دا دیوانہ مولیا جس نے سارا زمانہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تے نسیا شرک تے کفر مکالا تے نسیا شرک تے کفر مکالا ہویا چار چوپھیرے اجالا ہویا چار چوپھیرے اجالا او سونا مکھڑے او سونے مکھڑے والا آگیا او آگیا سونے مکھڑے والا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم او ویر سونیا جس نبی دا میت تو کلمہ پڑھے ہے اور نبی صلہ رحمیاں کرن والا اور نبی نفرتاں ختم کرن والا اور نبی محبتاں کرن والا اور نبی پیار دی دعوت دین والا میں اپنے نبی دی ذات ایک اور واقعہ سنانا چاہلا اللہ اکبر غزوہ حنین دا واقعہ انج کر کے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نے انج کر کے کافرانو مشرکانو قیدی بنا لیا انج کر کے جناب قیدی بن گئے نے میرے نبی دے فوجیاں نے اپنی قید اندر کافرانو تے مشرکانو انج کر کے اپنی قید اندر اپنی تحویل اندر لے لے آئے نا انہا قیدیاں دی اندر انہا کافران مشرکان دے اندر ایک بڑی جئی مائی نا ایک بڑی جئی مائی نا بڑی بے چین نظر ہوندی نا کدی دائیں جاندی تے کدی بائیں جاندی بالاخر آندی ہے اے مسلمانہ دے نبی دے فوجیوں سنیا جدرا اے مسلمانہ دے نبی دے فوجیوں گل سنو نا اپنے سپاہ سالار نال اپنے کمانڈر نال اپنے چیف جسٹس نال میری ملاقاتاں تے کراؤ نا اللہ اکبر
صحابہ آندے نے بی بی تو ملاقات کر کے کی کرنا ہے؟ اللہ اکبر، اے آندی ہے میں اللہ دے نبی دی بہنا۔ جدے جملہ سنیا صحابہ گران ہو گئے، پریشان ہو گئے، کیونکہ اللہ دے نبی دا کوئی جناب والا ذاتی بھائی کوئی نہیں سی، کوئی میرے نبی دی جناب ماں جمی بہن کوئی نہیں سی۔ اللہ اکبر، صحابہ جا کے آندے نے اللہ دے محبوب پیغمبر جی ایک بڑی جی مائی نام سنیا جذرا صلہ رحمی، ایک بڑی جی مائی نا بار بار کہندی پئیے میں تواڈے لیڈر نال ملنا چاہنی آ، میں تواڈے کمانڈر نال ملنا چاہنی آ، میں تواڈے سپاہی اللہ اکبر، میں تواڈے کمانڈر نال ملنا چاہنی آ، میں تواڈے سپاہ سالار نال ملنا چاہنی آ، اور میں تواڈے نبی دی بہن آ۔ میرے پیغمبر فرماندے نے جلدی کرو نا، لے کے آؤنا، کیڑی عورت جڑی ملنا چاہندی ہے؟ اینج کر کے میرے نبی دے خیمے اندر اے عورت پہنچیے نا، بڑی جی مائی پہنچیے نا، جا کے آندی ہے اللہ دے نبی جی اللہ پاک نے توانوں بڑیاں شانہ عطا کر دیتیاں نے، اللہ نے توانوں بڑا مرتبہ عطا کر دیتا ہے، میں بڑا راضیاں، میں بڑا خوشاں کہ اللہ نے توانوں ایڈیاں شانہ دا مالک بنا دیتا۔ اللہ اکبر، جان دیو میں کونا؟ میرے پیغمبر فرمان دینے نانا بی بی میں نہیں جاندہ تو کونے؟ اے آندی میں تواڈی بہن شیما، میں تواڈی بہن شیما، اماں گلیمہ دی بیٹیاں توانوں اپنی گودی چھپا کے جھولے دین دی رہی آگ، تواڈے نال محبت تے پیار کر دی رہی آ، میں تواڈے نال بڑے لاڈ لڑائے، بچپن اندر تسی میری گودی اندر کھیلیا کر دے سی۔ اللہ اکبر، میرے پیغمبر نے جدو اپنی بی بی دی زبان تے جملے سنے نا، میرے پیغمبر اپنی مسند تو اٹھ پہ، اوے سنی درا سنی، اوے بہناں نال نفرتاں کرن والے آ، اوے قطع تعلقی کرن والے آ، اوے ویران نال قطع تعلقی کرن والے آ، میرے پیغمبر اپنی مسند تو اٹھ پہنے، میرے پیغمبر انج کر کے اٹھے، فرمایا بہنا قریب آ، نظرہ قریب آنا، انج کر کے بہن قریب آ گئی۔ میرے پیغمبر یا ایوہ المزمل، میرے پیغمبر نے چادر کندیاں تو اتاریے، کملی والی چادر انج کر کے زمین تے بچھا دیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے او بہنا ہے چادر تے بیٹھ جا، بہن چادر تے بیٹھ گئی، ہن پیار محبت دیاں گلاں گون لگ پئیاں، بچپن دیاں گلاں ہون لگ پئیاں، انج کر کے اماں کلیمہ بچپن دیاں داستاناں سنان دی پئیے۔ سنیا جدرا میرے پیغمبر داستان سنی جاندے نے، آنسو بگائی جاندے نے، آنسو بگائی جاندے نے۔ میرے پیغمبر فرماندے نے بہن شیما دسنا جو تیرا آنا کنج ہویا، دسنا میں محمد لائق کی حکم ہے۔ اور یارو میرے پیغمبر دی ماں جمی بین نہیں جے، چادر وچھون دے پہنے، میرے پیغمبر پوچھ دے پہنے بین دسنا حکم کیے، میں نو پیغام پیج دینا سی، میں آپ تیرے دروازے تھے آ جاندہ، اے خدا دا واسطہ جے نفرتاں دل اندروں نکال دو، قطع تعلقی ختم کر دو، صلہ رحمیاں کرن والے بن جاؤ۔ اینج کر کے جناب میرے پیغمبر دی اور بہن شیما دی گل بات ہندی پئی نا، بہن شیما رو کے آندیے ویر سونیاں اج رب نے تینوں بڑیاں شاناں عطا کیتیاں، اج رب نے تینوں بڑیاں قوتاں عطا کیتیاں، اج بڑیاں عزتاں عطا کیتیاں نے، اوے ویر سونیاں
سونیا اے تیرے فوجیاں نے میرا 6000 کنبہ قبیلہ میرے قبیلے دے لوگاں نو قیدی بنا لیا ہے، میں چاہنیاں انہاں نو آزاد کر دیتا جائے۔ اے سنی پنڈوریاں دے عباسیہ دل دیاں تختیاں تے نوٹ فرما لے، میرے پیغمبر صلہ رحمی کنج کریا کر دے سن، اللہ اللہ گل گل تے قطع تعلقیاں کرنا ہے نا، کئی سالاں تو بعد ملاقات ہوئی ہے، کئی جناب والا عرصے تو بعد ملاقات ہوئی ہے، میرے پیغمبر فرمانے نے اے میرے فوجیوں قریب آؤنا، میرے صحابہ قریب آؤنا، اے میری بہن شیمہ جو آندیو کر دو، جو کہندیو کر دو، ایدہ آرڈر میرے تے تواڈے واسطے لوئے دا گاڈرے، جو کئی جاندیو کر دو، سونیا میرا 6000 کنبہ قبیلہ انہوں آزاد کر دیتا جائے، فرمایا فوراً آزاد کر دیتا جائے، آزاد ہو گئے نے، آزاد گون تو بعد اللہ دے نبی فرما دینے بین شیمہ دسنا میرے کول رہنا چاہنی ہے کہ واپس اپنے وطن اندر جانا چاہنی ہے، واپس اپنے علاقے اندر جانا چاہنی ہے، اللہ اکبر بہن شیمہ دی سونیا میں واپس جانا چاہنی ہوں، میرے پیغمبر نے جناب انج کر کے کئی اونٹ کئی بکریاں بہن شیمہ نو توفے اندر دیتیاں نے اور کئی مگینیاں در راشن اللہ دے نبی نے بہن شیمہ نو دے دیتا ہے نا، اور اللہ دے نبی فرمانے نے بہن شیمہ گال سن زندگی اندر کدی بھی میری ضرورت پہ اپنے ویر محمد نو یاد کرنا، اے جان دیو انکا لتصل الرحمہ، میرے پیغمبر دی صلہ رحمی کافران نال مشرکہ نال اتنی دیاد ہے، میرے پیغمبر نے جناب اپنی بہن شیمہ دا حکم مان کے کافران و مشرکان آزاد کر دیتا ہے، کئی مشرک کئی کافر میرے پیغمبر دی صلہ رحمی وے کر کے مسلمان ہو گئے نے، اور اللہ دے نبی نے فرمایا من احبا ان یبسط لہو فی رزقی وینسع لہو فی اثاری فلیصل رحمی مگو، اللہ دے محبوب پیغمبر فرمانے نے فرمایا جڑا بندہ چاند ہے اللہ پاک دی عمر نو بڑھا دوے، اللہ دے رزق نو بڑھا دوے، سنیا جدرا عمر بڑھان واسطے آج اسی بڑا کچھ کرنے آج اسی جناب رزق بڑھان واسطے بڑا کچھ کرنے اللہ دے نبی دا فارمولا اللہ دے نبی دا طریقہ اپنا لے، فرمایا فَلْيَسِلْ رَغِمَ کو، فرمایا جڑا بندہ صلہ رحمی کرے گا اللہ پاک او دی عمر بھی بڑھا دے گا، او دا رزق بھی بڑھا دے گا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر کافرہ نال مشرکہ نال کی کر دے پینے پیار صلہ رحمی، میرے پیغمبر نفرتاں ختم کر دے پینے قدورتاں ختم کر دے پینے، تے ویر سونیاں جدہ میں تے تو کلمہ پڑھے جدے لڑ میں تے تو لگیاں کلمہ پڑھ کے بھی اگر ساڑھے دل چو انا ختم نہ ہوئے قطع تعلقی ختم نہ ہوئے پھر میرے تیرے کلمہ پڑھن دا کوئی فائدہ گلہ بڑیاں زیادہ سی، وقت اجازت نہیں دے رہا، جو شروع اندر تواڈی نظر ایک جملہ کیتا ہے، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر، آئیے صلہ رحمی والے بن جاؤ، صلہ رحمی کرنا تواڈا کام ہے، تواڈی زندگی بڑھانا تواڈا رزق بڑھانا اس مالک دا کم ہے، نفرتاں ختم کرو، رشتہ دارانو قریب کرو، نفرتاں ختم کرو، پڑوسیاں نو قریب کرو، لڑائیاں چگڑے ختم کرو، اللہ دی زمین تو فساد فتنہ ختم ہو جائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔